اللہ تو چاہے تو اپنے مقرب بندیاں دے اندر داخل کر لے، انشاءاللہ اللہ کرے گا. اونچی کہو انشاءاللہ. جنت دے بہترین او لوگو حنوت آندے نے خوشبو نو، جنت دیاں خوشبوواں جو ایک خوشبو جڑی ہے اس کفن رومال نو لگی ہوندی ہے تے جگاں دے پیر فرماندے نے حتا یجلس منہ مد البصر، جتھے فوت ہون والے مومن دی نگاہ جاندی ہے اوتھے جا کے اگے فرشتیاں دا ٹولا بیٹھا ہوندا ہے تے آقا فرماندے نے ثم یجیء ملک الموت حتا یجلس عند راسہ، جڑا ملک الموت ہے آن کے مومن دے سرانے بیٹھ جاندا ہے. سرانے توجہ ہے نا سارے، مومن دے سرانے بہ جاندا ہے. اللہ اللہ تے نال کی آندا ہے ایتھا النفس الطیبہ، اے پاکیزہ روح. اوتھے قرآن کی ہے یا ایتھا النفس المطمئنہ، پہلو کیا ہے فیقولون سلام، ہائے ہائے ادخلوا الجنہ، بولیا جی نا ادخلوا الجنہ. اللہ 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 جگاں دے پیر فرماندے نے اے بندے نو جیڑا مومن ہے اینو فرشتہ آندا ہے ایتھا النفس الطیبہ، اے پاکیزہ جان اخرجی الی مغفرۃ من اللہ ورضوان، اے نکل پاکیزہ روح نکل اپنے رب دی بخشش دی طرف تے او دی رضا مندی دی طرف. اتھے قرآن جی کی کیا ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، لوٹ جا اپنے رب دی طرف کہ تو رب تے راضی، تیرا رب تیرے تے راضی. اتھے فرشتہ کی کہہ رہے ہیں اخرجی الی مغفرۃ من اللہ ورضوان. اے پاکیزہ روح نکل اپنے رب دی رضامندی دی طرف، اے اپنے رب دی بخشش دی طرف. سبحان. تے جگاں دے پیر فرماندے نے فتخرج تسیل کما تسیل القطرۃ من فی السقا، جویں مشک دے وچوں قطرہ قطرہ پانی آسانی نہ ڈگدا ہے ایویں مومن دی روح دے جسم چوں جدا ہو جاندی ہے. یعنی مومن نو ایک کندے جنہیں تکلیف بھی نہیں ہوتی جدوں دی روح دے جسم چوں جدا ہوندی ہے. ذرا غور کیجیے، کندے جنی جویں مشک جو آسانی نہ پانی نکل رہا ہے قطرہ قطرہ کر کے او دے نکلن چ کوئی تکلیف نہیں، کوئی رکاوٹ نہیں. فرمایا جس طرح مشک چو قطرہ قطرہ پانی ڈگدا ہے ایویں مومن دی روح او دے جسم چو جدا ہو جاتی. سبحان اللہ سبحان. اگے آئیے نا میں قربان جاواں، اللہ جس نبی تے چٹھی اتاری ہے دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما. خدا دی قسم ہے قرآن تے حدیث دی بہار ہی اپنی. اللہ سانو قرآن و حدیث سنان دی توفیق عطا کریا کرے. میرے بھائیو آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر فرماندے نے فَيَأْخُذُهَا فَإِذَا أَخَذَهَا لَمْ يَدَعُوهَا فِي يَدِهِ طَرْفَةَ عَيْنٍ حَتَّى يَأْخُذُوهَا فَيَجْعَلُوهَا فِي ذَلِكَ الْكَفْنُ وَفِي ذَلِكَ الْحُنُوطُ وَيَخْرُجُ مِنْهَا كَالطَّيِّبِ نَفْخَةٍ مِسْكٍ. جگاں دے پیر فرماندے نے جدوں او ملک الموت روح قبض کردا ہے تے جڑے فرشتے دور بیٹھے ہوندے نس کے آوندے نے، اس فرشتے ملک الموت کو روح آنکھ چمکن تو پہلو لے لے تے اونوں جنت دے جڑے بہترین کفن نے، جنت دے رومال نے، او دے اندر اس روح نو لپیٹ دتا جاندا ہے. تے فرشتے جڑے نے او آسمان دی طرف او جڑا رومال ہے او دے وچوں خوشبو بڑی آندی ہے. فرمایا وجدت علی وجہ الارض، روح رومال چ لپیٹی جاندی ہے تے او دیاں خوشبوواں 7 آسماناں تک پھیل جاندیاں نے.
ساری زمین معطر ہو جاندی ہے. سبحان اللہ سبحان اللہ. اے جڑی پکیزہ روح ہے اے دیاں خوشبوواں پہلے آسمان تے جاندے نے. اگے بھی سن لو جگاں دے پیر فرماندے نے فیقودون بها فلا یمرون یعنی بها علی ملئ من الملائکۃ الا قالوا ما هذه الروح الطیب. اے فرشتے جدھر جدھر روح لے کے جاندے نے خوشبوواں پھیلدیاں جاندیاں نے. آسمان دے فرشتے آندے نے اوے کی لے کے آئے ہو جدی اتنی خوشبو پھیل گئی ہے 7 آسماناں دے اندر. تے فرشتے آندے نے ما هذه الروح الطیب. اے نیک تے مومن بندے دی روح ہے جدیاں خوشبوواں پھیل گئیاں نے. سبحان اللہ سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فَيُقُولُونَ فُلَانُ ابْنُ فُلَانُ بِأَحْسَنِ أَسْمَاءٍ الَّتِي كَانُوا يُسَمُّونَهُ بِهَا فِي الدُّنْيَا حَتَّى يَنْتَهُوا بِهَا إِلَى السَّمَاءِ الدُّنْيَا. قرآن نبی پاک فرماندے نے یہ جڑی روح ہے نا یہ بارے چ فرشتے پھر دا نال دے فلانے دا پتر ہی فلانے دا بیٹا ہی فلانے دا پوتا ہی. اس مومن دی وجہ تو اللہ دے باپ نو بھی عزت اور احترام عطا کر دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. اگر تو نیک ہوئے گا تے آخرت دے اندر تیرے باپ دی عظمت بھی ودے گی. تیرے باپ نو بھی اللہ عزت دے. سبحان اللہ. باقاعدہ طور تے بڑے معزز طریقے نا بڑے ادب و احترام نا آقا فرماندے نے اللہ دے فرشتے اس مومن دا نام لیندے نے بڑے ادب نا. اے فلانے دا بیٹا ہے اے دا اے نام ہے. اللہ اکبر کبیرہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ آسمان دنیا تے جاندے نے دروازہ کھولیا جاندہ ہے. سبحان اللہ. تے پھر وہ دروازہ کھل دیتے جڑے مقرب آسمان دے اتے پہلے آسمان تے تمہا پہ جاندیاں نے تذکرے ہون لگ پیندے نے فلانا مومن او دی روح نو قبض کر کے آئے نے. فرشتے تذکرہ کر دے نے آپس دے اندر مومنین دی جماعت تیرے تذکرے آسمان تے نوری ملائکہ کر دے نے. اس تو اونچی عظمت تیری کی ہو سکتی کہ تیرا تذکرہ فرشتے کر. وہ بولو تواڈے تو بڑا کوئی ہے خوش قسمت. سبحان اللہ سبحان اللہ. تے جگاں دے پیر فرماندے نے مقربوها الى السماء التي تليها حتى ينتهي بها الى السماء السابعه. یعنی 7 آسماناں دے اندر اس مومن دے تذکرے ہوندے نے. ایک آسمان چ نہیں آقا فرماندے نے 7ویں آسمان تک اس مومن دے تذکرے اللہ دے مقرب فرشتے کر دینا. سبحان اللہ. ایک آسمان سے نہیں وہ فلانا بندہ مومن بھی آیا ہی وہ اللہ دا بڑا نیک بندہ سی رب دا بڑا مقرب بندہ سی اللہ وہ دینا بڑا پیار کر دینی یار وہ دی اس طرح روح قبض کی تھی گئی ہے وہ دی روح دیاں خوشبوواں نے جڑیاں 7 آسماناں جی پھیل گئیاں نے. یہ روح کیڑی ہے جڑی نمازاں پڑھدی رہی. یہ روح کیڑی ہے جڑی رات نو اٹھ کے تہجد پڑھدی رہی. یہ روح کیڑی ہے جڑی گناہاں نو یاد کر کے علیحدگی وچ بیٹھ کے رب اگے روندی رہی جدیاں راتاں سجدے وچ گزردیاں. والذین یبیتون لربہم سجدا وقیاما. ایک اور مقام ہے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. جڑے نرم تے گرم بستر چھڑ دیندے نے جنہ دیاں راتاں مسلیاں تے گزردیاں نے کلباں چ نہیں گزردیاں چوکاں چ بیٹھ کے نہیں گزردیاں میں خانیاں چ نہیں گزردیاں شراباں پی کے نہیں گزردیاں زنا کر کے نہیں گزردیاں امیاں قبراں تے توہے تخا کے نہیں گزردیاں پگا تے چرساں پی کے نہیں گزردیاں. انہاں مومناں دیاں راتاں والذین یبیتون لربہم سجدا وقیاما.
الذین آمنوا یقولون رب الذین یقولون ربنا نغفر لنا الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والمنفقین والمستغفرین بالاسحار. جڑے میرے بندے نے انہاں دیاں راتاں استغفار کردیاں گزردیاں نے، او لوگو اے ہی مومن نے جنہاں نو اللہ نے VVIP پروٹوکول دینا. پر ایک گل جے ایتھے تھوڑا رواں گے مول بہتا پی جائے گا، قیامت نو بہتا رواں گے مول کو نہیں کرنا. وہ بولتے نہیں اس طرح ہی ہے نا، ایتھے بہتا رواں گے تے ایتھے تھوڑا رواں گے مول بہتا پہ جائے گا. ایتھے تیرا ایک قطرہ جڑا تیری اکھ چوں نکلدا ہے، رب کہندے نے جیڑی جہنم دی اگ سمندراں تے دریاواں تے ندی نالیاں دا پانی پایا نہیں بجدی، جڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی، جڑا تیریاں اکھ دیاں پلکاں نہ لگیا ہے، اوے مومنا تیرے رخسار تے نہیں ڈگا. اللہ دے نے میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا وا. ایک وہ بندہ جڑا روندا ہے جدے آنسو ایتھے ڈگ پے، ایتھے زمین تے ڈگے. آقا اللہ فرماندے نے میں اس مومن دے اتے جہنم دی اگ ہمیشہ ہی حرام کر دینا وا. تے تیجا بندہ اوے حاجی صاحب جنوں رون آوندا ہی نہیں، گناہ کر کر کے نہ دل سخت ہو گیا ہے، عرشاں تو آواز آوندی ہے چل رون والا منہ ہی بنا لے، اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں نوں نیکیاں چ بدل دیاں گے. چھٹ منجی نہ نیند پیاری کر، اٹھ مسلے تے سواری کر، ڈگ سجدے گریا زاری کر، ادھر رو رو عرش ہلا دے تو، جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں، وچ سجدے اتھرو سٹ دی نہیں، جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں، تتا سرم چو اس وچ لگا دے تو. اللہ اکبر واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے کئی دی ہونے دی، پیارے رب دے اگے رونے دی، واہ صدقے اس روانے نو، ربا دے دیدار دیوانے نو، پا دے خیر ملنگ مستانے نو. واہ لذتی رات گریا زاری دی، وچ نفلاں رات گزاری دی، واہ واہ نیندر اس کماری دی، اگ لاواں میں لیف سرانے نو. اگر تیری میری رات فجر دے ٹائم اگر تیری نیند نہیں اگڑ دی، تیرے جنہ بد قسمت کوئی نہیں. بول دے نہیں اینیاں لمیاں راتاں نے تو اجے بھی فجر با جماعت نہ پڑھے، تیرے جنہ بد قسمت کون ہو سکتا ہے؟ تو یہ نہ سوچیا کر کے میں نہیں اٹھیا، تو اے سوچ کہ تو رب دیاں نظراں چ پسند ہوندا تے اٹھ پیندا. تیرے نال رب نو کیڑی ناراضگی ہے جن نے تینوں اٹھن دی توفیق ہی نہیں دتی؟ بولیے خدا دی قسم کھا کے کہنا، جنہ مرضی بندہ تھکیا ہوئے، جب رب نہ محبت ہوئے اذان تو بعد کدی تیری میری کنڈ چار پائی تے لگ ہی نہیں سکتی. تیرے بیٹے کیوں بے نماز، تیریاں بیٹیاں کیوں بے نماز، تیری بہو کیوں بے نماز؟ قرآن نے کیا ہے قُوْ أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، اپنے اہل و عیال میں بھی جہنم دی آگ کو بچاؤ. صرف آپ ہی نہیں. آئیے بات اور طرف نہ نکل جائے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے فَيُقُولُ اللَّهُ عَزَّ وَجَّلَّ، اللہ پاک کہندے نے جدو روح تے گئی نا
اللہ آندے نے سن لو اپنا انعام سنو اپنا مقام سنو مومنین دی جماعت اللہ آندے نے اکتبو کتاب عبدی فی علیین اور میرے فرشتیو میرے اس مومن بندے نو علیین چ داخل کر دیو سبحان اللہ سبحان اللہ میرے اس بندے نو علیین چ داخل کر دیو سبحان اللہ سبحان اللہ علیین بہت بڑا مقام ہے جنت دے اندر اللہ نے میرے مومن نو اوتھے داخل کر دیو وَعِيدُهُ إِلَى الْأَرْضِ فَإِنِّي مِنْهَا خَلَقْتُهُمْ وَفِيهَا أُعِيدُهُمْ وَمِنْهَا أُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى جگاں دے پیر فرماندے نے فرمایا زمین دی طرف آندا اللہ مینوں لٹا او دنیا دے لوگو جس مٹی دے وچوں بندہ پیدا ہوندا ہے اسی مٹی دے اندر دوبارہ لٹایا جائے گا جتھوں مٹی رب نے لے کے تیرے میرے جسم دی بنائی ہے قبر بھی اوتھے ہی بننی ہے حضرت علامہ احسان دی مٹی رب نے بقیع دے قبرستان چوں لئی صحابہ دے وچوں لئی رب نے علامہ احسان نو بقیع دے قبرستان دے اندر امام مالک دے نال عثمان دے قدماں دے اندر سوا دتا اے آندا اللہ جی ایک باری دنیا تے مینوں بھیجو نا سبحان اللہ دنیا چ میں جانا چاہنا لوکاں نو دسنا چاہنا اللہ نے میرے نال اے سلوک کیتا ہے او تسی بھی مومن بن جاؤ لیکن اللہ آندے نے میرے مومن بندے میرا قانون ہے جڑا ایک باری ایتھے آ گیا ہے انہیں واپس نہیں جانا اللہ بندہ آندا اللہ میں لوکاں نو دسنا چاہنا زمین تے جا کے دوبارہ میں لوکاں نو کہنا چاہنا لوگو نیک عمل کرو اللہ نو مومناں نال بڑا پیار جے لیکن اللہ دے ہن میں جان ہی نہیں دینا میرا قانون ہے جڑا ایک باری ایتھے آ گیا وہ واپس نہیں گیا جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے مومن بندہ دنیا تو جاندا ہے اے دی روح بھی بڑی آسانی نہ نکل دی ہے تے جدوں قبر دے اندر جاندا ہے قبر دے اندر لاحت دے اندر انہوں لٹایا جاندا ہے قبر بنائی جاندی ہے قرآن نبی پاک فرماندے نے اللہ اکبر کبیرہ فتعاد روحہ فیاتیہ ملکانی ویجلسانہ اللہ دے دو فرشتے آسمان تو نازل ہوندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے دی روح نو اے دے جسم چ لٹایا جاندا ہے تے اینو اٹھا کے قبر دے اندر بٹھایا جاندا ہے تے جدوں اے بیندا سامنے سورج غروب ہو رہا ہے اللہ فرشتے آندے نے من ربو کا اے آندا ہے ٹھہر جاؤ سورج غروب پہ آندا ہے میری اثر دی نماز جان ڈئی ہے مینوں نماز اثر تے پڑھ لین دیو اب ویکھنا مومن نو قبر چ وی نماز اثر دے پھر فرشتے پتہ کی آندے نے ہن نمازاں پڑھن دے ویلے ختم ہو گئے نے ہن تے اجر لین دے ویلے ہن تے اجر لین دے ویلے فرشتے پوچھتے نے من ربو کا تیرا رب کون ہے اے آندا ربی اللہ میرا رب کون ہے بولے اجے پوچھتے نے ماں دینوں کا تیرا دین کیڑا ہے اے آندا دینی الاسلام میرا دین تے اسلام ہے من نبیوں کا تیرا نبی کون ہے آندا نبی جی محمد ایتھے حدیث صلی اللہ علیہ وسلم پھر فرشتے پوچھتے نے ما حاضر رجل الذی بعث اے جڑے آدمی نے جگاں دے پیر دی تصویر سامنے کیتی جاندی ہے فرمایا لوگو اے جڑے آدمی نے حاضر رجل الذی بعث فیقول هو رسول اللہ یہ اللہ کے رسول نے اے اللہ دے رسول نے اے بندہ مومن قبر چ کہہ رہا ہے اللہ اللہ فیقولان لہ وما علمک اے تینوں کیویں پتہ بھی اللہ دے رسول نے تو کتھوں سیکھیا کتھوں پڑھیا کیویں پہچانیا تے مومن بندہ آندا ہے قرأت کتاب اللہ فآمنت به فصدقت اللہ اللہ میں قرآن پڑھتا رہا میں کی کرتا رہا قرآن پڑھتا رہا اے جے لاہوریو اندر جنی مرضی اتے جنے مرضی دیوے بال لے اندر قبر تے روشنی ہونی ہے تیرے میرے عملان دی ہونی ہے
نماز پڑھے گا قبر روشن ہو جائے گی. نماز پڑھے گا. ایک بابا جی آندے نے قبر آندی ہے جو میں کر تنہا ایک اکلا تنہا ایک اکلا جو میں کر تنہا ایک اکلا تے ساتھی کوئی لے آویں میں وچ خرچ نہیں تو اوتھوں باجو خرچ نہ آویں تے گل سن لو دیوا بال لے آویں اوتھوں میں وچ بہت ہنیرا میں وچ فرش فروش نہ کوئی تو فرش بناویں میرا میں وچ سپ اٹھویں زہری بن تریاک نہ آویں اللہ یاراں آکھیا اسی نہیں سمجھے یا حضرت سمجھاویں جگاں دے پیر فرماندے نے اے جڑی قبر ہے تینوں ایک دن دے اندر 5 دفعہ یاد کر دی ہے جنے وچ جانا ہی نا وہ تینوں یاد کر دی ہے تے جنے جانا انہوں یاد ہی کوئی نہیں بول دے نہیں جڑی قبر چ جانا نا وہ قبر سانو یاد کر رہی ہے اسی قبر نو یاد نہیں کرتے جنہ وچ جانا. حضرت فاطمہ الزہرا دا جنازہ رات دا ٹائم ہے میرے صحابہ نے لیا کے نبی دے صحابہ نے رکھیا ہے. ایک صحابی قبر نو مخاطب ہو کے آندا ہے اے قبرے تو جان دی نائی اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازہ سن تو میرے بائی حسب نسب دی لوڑ نہیں ایتھے عملہ نال رہائی ایتھے کو نہیں کہ نبی دی بیٹی ہے یا نبی دا باپ ہے اوتھے کنے ویکھنا جی. اللہ اکبر قبر کی آندی ہے آؤنا ہی انا بیت الدود میں سپ تے ٹھویاں دا گھر ہاں میرے سپ بڑے زریلے نے میرے ٹھوئے بڑے زریلے نے او سپ ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا. سنن ترمذی دی روایت جگاں دے پیر فرماندے نے او سپ قبر چوں منہ باہر کڈ کے ایک پھوک مار دے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر آئے.